میرے خدا میرے سونے تے پیارے خدا میرے پیارا اللہ یا اللہ جو بھی دیتا الحمدللہ رب العالمین تیرا لکھ تے کروڑ شکر ہے تیری اسی ہر گل شکر الحمدللہ کہنے اللہ گناہگار سے بندے شیطان دے کہن تے یا اللہ اے گناہگار سے بندے برابری کر بیٹھ دے یا اللہ تو تے خدا نا یا اللہ اسی کیڑے برابر اسی تے کیڑے پانی ہارا یا اللہ اسی مٹی دے بنائے ہوئے اے میرے مالک اسی مٹی دے بنائے ہوئے یا اللہ تیرے حکم نہ بڑے ہوئے اے میرے مالک اسی تیرے بندے تیرے نبی دے بندے یا اللہ تیرے نبی دیاں بندیاں یا اللہ تیرے نبی دی امتیاں یا اللہ تیرے نبی دی امت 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 روئی تکلیف دے وچ یا اللہ یا اللہ تیری نبی دی امت تکلیف دے وچ یا اللہ بیمار بے اولاد یا اللہ تیرے نبی تیرے پیارے نبی دی امت یا اللہ بیمار بے اولاد تکلیف پریشانی دکھ میں نے کھیل لیا بیماریاں نے ٹالیا تیرے پیارے نبی دی امت نے بیماریاں ٹالیا بیماریاں نے یا اللہ تیرے پیارے نبی دی امت نو بیماریاں نے کھیل لیا پریشانیاں نے کھیل لیا سرابا نے کھیل لیا زلزلہ نے کھیل لیا دکھا نے کھیل لیا آفتہ نے کھیل لیا یا اللہ یزیدہ نے کھیل لیا یا اللہ ہم سادے اپنے بھی اپنے نہیں لیا سادہ خون بھی سفید ہو گیا یا اللہ سادے اپنے بھی سادہ نہیں سوچ دے یا اللہ اسی بیمار ہو گئے یا اللہ در منگنے پھرتے گئے یا اللہ فقیر ہو گئے یا اللہ کئی کسے در پہ جانے کسے در پہ جانے اسی سمجھ نہیں آئی اسی کہے در پہ جائیے یا اللہ تیرے نبی دی آئے در پہ آ گئے تیرے نبی دی آئے در پہ آ گئے یا اللہ تیرے نبی دی امت یا اللہ تیرے نبی دی امت یا اللہ سانو بخش دے اے میرے مالک سانو بخش دے اے میرے رازق سانو بخش دے تو بخشن ہارا تو رب الکریم تو یا اللہ تو ہی تو ہے کہ تو بڑا کوئی نہیں ہے یا اللہ تیرے محبوب نے صدقہ یا اللہ تیرے نبی دی امتی جو ہے تو یا اللہ اپنے امتی نبی دی امتی کو دکھ نہ دے یا اللہ دکھ نہ دے یا اللہ تکلیف نہ دے یا اللہ بیماری نہ دے یا اللہ کوئی غم دی خبر نہ دے یا اللہ ساڈے بچے نوں تکلیف نہ دے یا اللہ ساڈے ماں پیو نوں تکلیف نہ دے یا اللہ تو ساڈے بچے نوں تکلیف دینا تے سانوں تکلیف ہوندی ہے یا اللہ ساڈے ماں پیو نوں تکلیف دینا تے سانوں تکلیف ہوندی ہے یا اللہ سانوں بھی تکلیف نہ دے ساڈے بچے نوں تکلیف نہ دے یا اللہ جڑے بے اولاد دے جنہاں دی گود یا اللہ خالی ہے لوکی انہوں تانے مار دے یا اللہ انہیں بھی دور پڑ دے یا اللہ انہیں اور سے ہو سکتے ہی یا اللہ رب کریم یا اللہ تو بڑی شرما رہا تو رحیم اور کریم ہے تو رحمت اللہ العالمین تیرا محمود رحمت اللہ العالمین یا اللہ تو بخشن ہارا تو علاوہ سے کوئی نہیں بخش سکتا یا اللہ تیرے تو علاوہ سے کوئی بچا نہیں سکتا تو تیرے پیارے محمود کا واسطہ ہی یا اللہ تیرے سارے نبیاں کا واسطہ ہی یا اللہ سانو اینا پریشانیاں تو کر دے سانو ایمان والا بنا دے سانو قرآن والا بنا دے سارے بچے نو حافظ قرآن بنا دے یا اللہ سانو نماز پڑھنے والا بنا دے سانو لا الہ الا اللہ محمد رسول اللہ کیا کہ من والا بنا دے سانو بے ایمان نہ ماری سانو بے ایمان کر کے نہ ماری سانو یا اللہ نبی دا امتی کر کے ماری سانو کافر کر کے نہ ماری سانو نمازی ماری سانو بابوزی ماری یا اللہ سانو بیماریاں تکلیفاں دے وچ پریشانیاں دے وچ پاگل کر کے یا اللہ سانو نہ ماری یا اللہ تیرے پیارے محبوب دی امتی ہے یا اللہ تیرے کے دعا کر دے یا اللہ تیرے کے دعا کر دے تو ساری دعا سننے والا وا تو ساری دعا سننے والا وا اے میرے اللہ رو دعا کر رہے ہیں رو دعا کر رہے ہیں رو دعا کر رہے ہیں انہیں آس والا صدقہ ہی یا اللہ تے نبی دی امتیاں میں آس والا صدقہ ہی ایتھے کوئی تو تیرا پیارا ہونا ہے یا اللہ ایتھے کوئی تو تیرا پیارا ہونا ہے یا اللہ ایتھے کوئی تو تیری پیاری ہونی ہے یا اللہ کسی کی عبادت تمہیں پسند ہونی ہے اے میرے مالک اے چہرے دیتے یا اللہ او دے آنسو دا صدقہ ہی یا اللہ او دے منہ سے نکلے ہوئے اور نہیں دا واسطہ ہی یا اللہ ساری
دعا نو قبول کر لے ساری دعا نو قبول کر لے ساری بیماری نو کہہ دے دفع ہو جا ساری بیماری نو کہہ دے چلی جا یا اللہ سانو تندرست کر دے سانو اس طرح کر دے جدا ماں دے پیٹ چ اج نکلے ہیں سانو اس طرح کر دے جدا ماں دے پیٹ چ اج نکلے ہیں اے میرے مالک اے میرے رازق اسی سب تیرے کو منگدے ہیں اسی کسے کو نہیں منگ رہے ہیں اسی تیرے کو منگدے ہیں تو شہنشاہ ہے تو بادشاہ